بسم اللہ الرحمن الرحیم. میں جانی پہلوان رستم پاکستان. میں بابا قادرو بھائی تے عمران دستی بھائی دی ویڈیو ویکھی ایک جدے جو کہہ رہے ہیں جانی پہلوان نے رابطہ کیتا ساڈا بیان نہیں پھڑدا میرے نہ کسی نے کوئی رابطہ نہیں کیتا میرے نہ جڑا جڑے مینوں میرے معیار دے حساب نال پیسے دتے جان گے میں نہ رابطہ کیتا جائے گا تے میں پاکستان دے ہر پہلوان نال کھلن واسطے تیار ہاں. السلام علیکم.